أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان؟ يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن. فبأي آلاء ربكما تكذبان؟ سنفرغ لكم أيها الثقلان. فبأي آلاء ربكما تكذبان؟ يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان؟ يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران. فبأي آلاء ربكما تكذبان؟ فإذا انشقت السماء فكانت وردة كالدهان. فبأي آلاء ربكما تكذبان؟ فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان.
فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ماشاءاللہ جزاک اللہ ثم جزاک اللہ ختم پاک کی محفل پاک کا آغاز باقاعدہ اللہ پاک کے پاک کلام سے ہوا دعا ہے اللہ کریم آقا علیہ السلام دا صدقہ فرما کے ہماری اس محفل پاک کو ہوا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا گر تمہیں خواہی مسلمہ زیستن نیست ممکن بجز قرآن زیستن اللہ کے پاک کلام سے باقاعدہ آغاز ہوا دل کو ملتا ہے کیا سرور قرآن پڑھ کے دیکھ دل کو ملتا ہے کیا سرور قرآن پڑھ کے دیکھ شیطان ہوتا ہے کیسے دور قرآن پڑھ کے دیکھ اگر آقا کو منا لینے کی آرزو ہے ہارون راضی ہو جائیں گے حضور قرآن پڑھ کے دیکھ راضی ہو جائیں گے حضور قرآن پڑھ کے دیکھ اللہ پاک کے پاک کلام سے آغاز ہوا چند اشعار میں اللہ دی حمد دے آپ دی سماعت دی نظر کرنا اللہ دے نام تو شروع کرنا جدے نام چ برکتاں باہریاں نے او دے نام باجوں دلہ سچ آکھاں گلہ رین ادوریاں ساریاں نے اسے نام نے نار گلزار کی تھی اسے نام نے ڈوبیاں تاریاں نے اسے نام نو آخد اسم اعظم اسے نام دیا سب خماریاں نے پھر مولا حمد تیری کوئی کی کر سکتا میرے مالکہ میرے رازقہ میرے خالقہ تیری حمد ربا کیڑا دس سکے تیری حمد غمانہ تو ہے اچھی تیری حمد ربا کیڑا دس سکے تیری حمد غمانہ تو ہے اچھی کتھے کتھے میں تیرا نشان دساں تیری ذات نشانہ تو ہے اچھی میرے مالکہ کتھے کتھے بابا جی کتھے کتھے میں تیرا نشان دساں تیری ذات نشانہ تو ہے اچھی پھر کراں تیرے لئے وقف عنوان کیڑا تیری صفت عنوانہ تو ہے اچھی میرے مالکہ کراں تیرے لئے میرے مالکہ کراں تیرے لئے وقف عنوان کیڑا تیری صفت عنوانہ تو ہے اچھی تیری حمد کی صدف مجبور لکھنی تیری حمد غمانہ تو ہے اچھی میرے مالکہ تیری حمد بندے کی اوقات ہے رب دی حمد لکھے ممکن ہی نہیں تیری حمد سبکت اللہ اللہ دے رنگ اندر باز اللہ دے کوئی بھی رنگ دا نہیں صدقے جاواں او دی تقسیم اتوں او دی آنگلوں کوئی بھی آنگ دا نہیں غلے لال نے بھرے گدام کدرے آٹا پڑولی چے ڈنگ دا نہیں صدف کون دیندہ میرے رب وانگوں جڑا دئی جاندہ تے کہ منگ دا نہیں اللہ سونے ہاں حمد تیری کوئی کی کر سکتا میرے مالکہ میرے رازقہ میرے خالقہ
اللہ دی حمد لا محدود بس میں تسلیم کرنا گناہگار ہاں میں میرے مالکہ اچھے بول جو بولے نے معاف کر دے سر سٹ کے منگنا رحم تیرا کدوں آخنا مالکہ انصاف کر دے تیری رحمن وے کے عرض کرنا خاطہ میرے گناہاں دا پاک کر دے میری پاؤں صرف تھوں تیک زیا ربا معاف کر دے ربا معاف کر دے ربا معاف کر دے ربا معاف کر دے اللہ دی حمد لا محدود اللہ دی حمد تو بعد آقا لجپال نبی دی بارگاہ خدیہ نات بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ بلغ العلا بکمالہ بلندگی عظمت کمال محمد کشفت دجا بجمالہ ہے کشاف ظلمت جمال محمد حسنت جمیع خصالہ جمی خوبیاں ہیں خصال محمد صلو علیہ وآلہ فصلو علیہ وآل محمد دی روز دربستان سرام حمات ہوتی آنے خوش نوا پڑھتی تھی نات مصطفیٰ بلغ العلا بکمالہ اور کمریاں بھی شوق میں ڈالے ہوئے سر توق میں کہتی تھی اپنے ذوق میں کشفت دجا بجمالہ اور بلبلے بھی کو بکو لے لے کے ہر ایک گل کی بو کرتی تھی چرچا سو بسو حسنت جمیع خصالہ چڑیوں کے سن کر چہ چہے انسان بھلا کیوں چپ رہے لازم ہے اس کو یوں کہے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ میرے قریب ضرور تشریف فرمانے من بڑی خوشی ہے ان دا نام مبارک ہے میرے والا دا نام مبارک من بڑی خوشی میں چلو نہیں نام پلے گا انشاءاللہ تو انہوں نے تعارف کرایا نا وہ بڑا سن کے دل نو ٹھنڈ پئی ہے کہ جی دنیا تو جان والے میرے پیر بھائی سن یہ ایسا ایک رشتہ ہے وقت اینا نہیں میں گالوں اگے لے کے جاؤں یہ ایڈا عظیم رشتہ ہے ایڈا اگے بھی بڑی جلدی کام ہونا نعرہ رسالت نعرہ رسالت ماشاءاللہ قبلہ پیر صاحب آستان علی چک بھولی شریف درویش صفت آل نبی اولاد علی قبلہ پیر صاحب تشریف لے کے نے دل دیاں تھا گرائیاں تو خوش آمدید آخنے ہیں تو نالی میں دعوت سخن دینا جناب محترم صوفی مبارک صاحب نو کہ نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم ساڑی کو کہاتے نہیں ہے جناب دی شب کرنے علیک یا رسول اللہ ماشاءاللہ ایکسیلنٹ تھوڑی جی آواز والیم کم رکھو تا آگے نہ دے پلے کو گل حقیقت پہ تھوڑی جی والیم لینا یہ کو تھوڑی کم کر دے شروع نام تیرے تو کرنا سونیا تیری ذات رب العالمین مولا بے حد درود پڑھنے نبی سرور تے جیڑا رحمت للعالمین مولا تو غفار ہے تو جبار ہے تو قہار ہے تو غفور رحیم رحمان ہے مولا بن آئے سفارشی بن آئے سفارشی بھائی مقبول دے سارے بڑا ماڑے تیرے تے کیوں
کہ تو تے بڑائی مہربان مولا رکھ لمی لاج سونیا عنایات دی بنا حسابوں بیڑا پار کری اے تیرا سونیا ساڈے تے احسان مولا اسی آسی گناہ گار تیرے بندے تو تے بڑا بخشنہار تو بڑا رحم والا بیٹا پیسے سٹنے نہیں جے خدمت کرنی ہے تے آرام نہ با ادب طریقے نہ پیسے نہیں سٹنے منو کنجری نہیں بنونا پتر میں کوئی اور بندہ تیری مہربانی ہے بیٹا پلیز میری تو ساری کام خراب کرتا تو کر دے معاف خطا سونے مالکا تیری یہ ہو بڑی شان مولا اے محفل احسان دی کیتی اے آقا سنت تیری اے کر دے شفاعت نصیب مرحوم بھائی مقبول نو اے سب دی ساڈی آقا درخواست کر منظوری چاہی دی تیری ہے جڑا گزریا وقت اس دنیا تے کچھ گلاں تے کچھ کھاراں دا ہن ہر مشکل اگے پائیں مقبول دی مقام مولا تینو واسطہ سونے نبی دا آلے نبی دا تے نبی دیا سونیا یاراں دا کوئی زبان خاموش نہ رہے برکت ہو جائے گی درود شریف پڑھے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے جسے دیکھنی ہو جنت جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے
کے سائے طیبہ کو جانے والے تجھے دیتا ہوں دعائیں طیبہ کو جانے والے تجھے دیتا ہوں دعائیں در مصطفیٰ پہ جا کے در زہرا پہ جا کے تو مجھے نہ بھول جائے جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے روزے کے سامنے میں دعائیں مانگتا تھا میری جان نکل تو جائے یہ سما بدل نہ جائے میری جان نکل تو جائے یہ سما بدل نہ جائے جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے لو میں چلا لحد میں لو میں چلا قبر میں میرے مصطفیٰ سے کہہ دو کی کہنا لو میں چلا لحد میں میرے مصطفیٰ سے کہہ دو کہ ہوا تیری گلی کی مجھے چھوڑنے کو آئے کہ ہوا تیری گلی کی مجھے چھوڑنے کو آئے وہ ظہور یار میرا وہی غم سار میرا وہ صوفی یار میرا وہی غم خار میرا میری قبر پر تو آئے مجھے نعت نبی سنائے میری قبر پر جو آئے مجھے نعت نبی سنائے تیری جانیوں کے نیچے تیری رحمتوں کے سائے جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے کمال کا شعر کمال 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 میری قبر پر جو آئے نعت نبی سنائے خدا دی قسم لطف آ گیا محمد علی زہری قصوری پنڈ ارائیاں ضلع قصور آپ دا مزار پاک ہے وہ مقدرہ والا وہ جن ہے وہ نصیبہ والا عاشق رسول ہے
जिन्हों नात लिखण दा शरफ हासिल होया सरकार दे गुंबद पाक दे अंदर ते कब्रे अनवर ते हाथ रख के। कोई छोटी गल नहीं, सरकार दे गुंबद पाक दे अंदर जाके किबला पीर साहब ते कब्रे अनवर दे उत्ते अपना हाथ रख के उन्होंने नात लिखण दा शरफ हासिल होया। खुदा दी कसम उस बंदे ने कमाल कर छड़िया। उन्हें कहा वही ज़हूरी यार मेरा वो गम खुसार कि मेरा सिर्फ कुछ ना तल्लक है जेड़ा मेरी कब्र ते आके कुछ ना पढ़े, सिर्फ आका दी नात पढ़े। वो ज़हूरी यार मेरा वही गम खुसार मेरा, मेरी कब्र पर जो आए आके नाते नबी सुनाई। मुबारक साहब अल्लाह तुहानू सलामत रखे। कमाल कर छड़िया। मदीने जी बस्ती जमाने च कोई नहीं दोस्तों। मदीने जी किबला पीर साहब जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह ना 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 मदीने जी बस्ती, मदीने जी बस्ती जमाने च कोई नहीं, रहमत एडी सस्ती जमाने च कोई नहीं। हजूर मदीने जी बस्ती जमाने च कोई नहीं, रहमत एडी सस्ती जमाने च कोई नहीं। वो करे रीस केड़ा मदीने शहर दी, मदीने जी हस्ती जमाने च कोई नहीं। किबला पीर साहब करे रीस केड़ा, करे रीस केड़ा मदीने शहर दी, मदीने जी हस्ती जमाने च कोई नहीं। फिर मदीने जी बस्ती जमाने च कोई नहीं, मदीने जी हस्ती जमाने च कोई नहीं। वो मदीने जी हस्ती खुदा दी कसम खुदा दे भी होर खजाने च कोई नहीं। मदीने जी हस्ती वल्लाह मदीने जी हस्ती, मदीने जी हस्ती खुदा दी कसम ओ खुदा दे भी होर खजाने च कोई नहीं। तक तक मदीने नू चाह कोई नहीं लेंदा। एक दिन ना साडे कोल पीर साहब वाली तशरीफ तो ना उन्हें रजिस्ट्री करवानी सी, कचहरी आए कहते भाई फकत मैं मदीना शरीफ गया ना तो मैं जो वापस मुड़न लगा ना सरकार के दर तो उनका दसन का अंदाज पीर साहब एडा सोहना ही यकीन को अखां का वजू हो गया। कहते ने हर सैकंड बाद मैं परत के सरकार के गुंबद वाल वाल वेखा, फिर इधर नूं ध्यान करा, मैं नाले तुरया जा रहा वा ना नाले हर सैकंड बाद मेरा ध्यान उत्थे है। तो मैं सोचना पिया भी इन्हां अखियां दियां छोटियां प्यालियां कि एडे अजीम नज़ारे एडे वड्डे नज़ारे इन्हां अखियां च समा नहीं सकते। कहते ने मैं हर सैकंड बाद सरकार के गुंबद वाल वेख के तरसना पिया, सोहणिया दोबारा कदों बुलाओगे। तक तक मदीने नूं चाह कोई नहीं लैंदा जी जी, तक तक मदीने नूं चाह कोई नहीं लैंदा। नज़ारा मदीने दा तरो ताज़ा रहिंदा। ओ तक तक मदीने नूं चाह कोई नहीं लैंदा, नज़ारा मदीने दा जी जी पीर साहब नज़ारा मदीने दा तरो ताज़ा रहिंदा। जे वस विच हुंदा मदीने च रहना जुदाइयां दे सदमे कोई भी ना सहिंदा। जे वस विच हुंदा वक्त दा मैनूं बड़ा एहसास है। उलमा कराम तशरीफ फरमा ने, साढ़े नात खां तशरीफ फरमा ने। दोस्तों अज वाली महफिल पाक बिलखसूस खत्मे पाक ना मुंसलिक है। साढ़े बुजुर्ग साढ़े मोहतरम साढ़े प्यारे भाई गफूर साहब दे वालदे मोहतरम मेरे बहुत प्यारे वीर छोटे भाई मुस्तफा दे मामू जान मकबूल हुसैन नक्शबंदी रहमतुल्लाह ताला अलैह, अल्लाह उन्होंने करवट करवट जन्नत नसीब फरमान। मेरे आका दी हदीसे पाक है, मेरे आका फरमाते ने अल्लाह करीम नूं बड़ा पसंद है कि कोई मेरा बंदा मेरे बंदे की तारीफ करे जान तो बाद, मेरे रब नूं बड़ा पसंद है। यकीन करो इन्नी सोहनी शख्सियत पीर साहब डेरिया वाले हफ्ता रहे ने, 2 दिन रहे ने, 10 दिन जिन्ने दिन रहे ने, जेड़ी नमाज ना सी मस्जिद गए हैं सब तो पहले उन्होंने पाया। ऐसा कदी नहीं होया कि मस्जिद भरी है तो सब तो पिछों आए ने, कदी ऐसा नहीं होया। जदों गए हैं सब तो पहले उन्होंने पाया तो तकबीरे उला उन्होंने ही पढ़ी है। जदों गए हैं मस्जिद पिंड सानू नमाज़ां 2 पढ़न का मौका मिलता ही, सुबह फजर पढ़ी तो शाम ते शाह, बाकी सारा दिन कचहरी तो जाना। तो आपने बिल्कुल इमाम के पिछे बैठे होना, जिन्हों कहते ना इमाम की किली है तकबीर कहण वाला, इमाम की किली हुंदा है, जिथे उन्हें तकबीर कही है उन्हें उत्थे ही खड़े होकर नमाज पढ़नी है। तो जो जाना हजूर उन्होंने उत्थे बैठे होना, तकबीर पढ़नी, अजान पढ़नी, बड़ी सोहनी शख्सियत है। फिर सारे नमाजियां नूं उठ के दस्त बदस्ता सब नूं मिलना, दुआ हत्थां नाल सलाम लैनी। इन्नी प्यारी शख्सियत अल्लाह करीम उन्होंने करवट करवट जन्नत नसीब फरमाने। एक हदीस पाक सुनना ईमान ताज़ा हो जाएगा, बात खत्म। मेरे फरिश्ते अर्ज़ करदे ने मालिका ए बंदा ही मोमन दुनिया तो तुर गया तो साड़ी ड्यूटी ये बचपन तो लाके ये मरण तक ये नाल सी,
تے مالکہ ہن دنیا تو تر گیا ہے منا من مٹی دے تھلے آ گیا ہے مالکہ ہن ساڑھے واسے کی حکم ہے تیرے عرش تے آ جئیے اللہ فرمایا نا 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 اتھے نہ آیا جے میرے کول بڑے فرشتے نے تے عرض کی تھی مالکہ پھر زمین تے پھیل جائیے اللہ فرمایا نا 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 میری زمین تے بڑے فرشتے نے تسی کاتبن تسی قائدہ لکھن والے سو کاتب سو تحریر کرنے والے سو میری زمین تے بڑے فرشتے نے تسی زمین تے بھی نہیں پھیلنا تے مالکہ ہن کی کریے یہ بندہ جدے اسی کندے ہوتے سوار ساں 24 گھنٹے یہ بچپن تو لاکے یہ پیدائش تو لاکے یہ مرنے تک یہ کول موجود ساں ہن دنیا تو تر گیا مالکہ ہن کی کریے غور فرمانا میرے اللہ نے فرمایا اسے بندہ مومن دی قبر تے قیام کرو تے قیامت تک اتھے رہو تے میری حمد کرو میری تکبیر پڑھو بس میرا نام لو تے لا الہ الا اللہ پڑھو جنہ پڑھو گے سارا یہ دن نامہ مال چ جائے گا یہ بہت بڑی بات ہے نعرہ رسالت تو ناشی واسطے عبدالمجید قادری صاحب تشریف لے کے ہو اس تو قبل ساڑھی مسجد رضائی مصطفیٰ دے امام اپنا ناشی پڑھ دینے اس تو بعد بھائی مجید صاحب تو پھر انشاءاللہ جی میں کرواندہ حکم اس ناشی پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جڑا سب تو سونا او سونا نبی میرا جڑا سب تو سونا او سونا نبی میرا سونا من مونا او سونا نبی میرا بنا پاک محمد دے کوئی رب نہیں منا سکدا ہاں بنا پاک محمد دے کوئی رب نہیں منا سکدا جنہ رب نو مناونا ہے او سونا نبی میرا جنہ رب نو مناونا ہے او سونا نبی میرا جڑا سب تو سونا ہے او سونا نبی میرا لکھاں یاریاں لاؤندے نے کوئی توڑ نبھاؤندا نہیں ہاں جی لکھاں یاریاں لاؤندے نے کوئی توڑ نبھاؤندا نہیں جنہ توڑ نبھائیاں نے او سونا نبی میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت ماشاءاللہ انتہائی قابل احترام ترجمان اہل سنت سرمایہ اہل سنت صد قابل احترام حضرت علامہ مولانا قبلہ زاہد ندیم سلطانی صاحب تشریف لے کے آئے دل دیاں گہرائیاں تو خوش آمدید آخلیں جنہ توڑ نبھائیاں نے او سونا نبی میرا جڑا سب تو سونا ہے او سونا نبی میرا ابھی ناشید کے لیے اپنا مجید قادری صاحب وہ آئلہ جبال نبی کے حضور ہدیانت کے لیے جناب محترم مجید قادری صاحب جی بسم اللہ اجازت پڑھو محترم بڑے ادب نال السلام علیکم رحمت اللہ وبرکاتہ دوستو یہ محفل اتنے نے عرش بارین تے بھی سجی ہوئی ہے تے مقدراں والیاں دی سجدیاں نے جنہاں دے بڑے بخت چنگے ہون انہاں دی سجدیاں تے اللہ کرے سجدیاں بولو تے صحیح چند منٹ دی حاضری اس طرح 10 منٹ زیادہ نہیں بولو اللہ کرے سجدیاں
رہن پوتریاں دوتریاں نے پتراں نے سرکار دی محفل سجائی، کیونکہ ذکر میرے حضور دا کرن والے نہ کدی رجے تے نہ کدی رجنے نے، بہ کے اشر دے دن مقام محمود اتے پردے سونے مسکینہ دے کجنے نے، عرش فرش گلیاں محلے بازار سارے میرے نبی دی آمد تے سجنے نے، جدوں تک ایک بھی سونے دا عاشق رہا زندہ نعرے میرے حضور دے لب کھولو تے مٹھی مٹھی سرکار دے بول بول پڑھو صلی اللہ علیہ یا ہر چہرے تے میری نظر ہے، کیڑے لب کھول دے نے کیڑے نہیں کھول دے، ذرا کھولو تے صحیح دور دراز تو آئے ہو بابا جی دی بخش انشاءاللہ ایک یقینی ہے، پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، یہ یقین نال پڑھو کہ جپ دیاں رہنے حضور دا نام ہر دم، اساں کسے دے رکیا رکنا نہیں، یہ دنیا مک دی بولو مک جانی، پر ذکر میرے حضور دا مکانا نہیں، تے کسے کم عملی عبادتا نہیں، دے تو در حضور تے جھکنا نہیں، قسم رب دی یارا قبر اندر باج نبی تینوں کسے پوچھنا نہیں، تے مرن والی اور رہندے نے صدا زندہ زندہ جنہ دی جگ تے یاد ہوئے، ود کے گندہ جے اونا دا نا پیدا، او پیچھے جنہ دی نیک اولاد ہوئے، تے پڑھو قرآن خیرات کرو سارے، مرن والے دیئے امداد ہوئے، او دی خوش نصیبی دی حد کوئی نہیں، او جدے ختم تے یارو میلاد ہوئے، تے رب قادر کریم رحیم ایسا رحیم کوئی نہیں، اللہ پاک ورگا او بعد رب دے اس کائنات اندر او دجا کوئی نہیں، شاہ لولاک ورگا تے دنیا داری دے سارے رشتے آجو اور رشتہ کوئی نہیں دے ماں باپ دے شاک ورگا، پتر پاوے زمانے دا ولی ہوئے اور نہیں دے ماں باپ دے پیران دی خاک ورگا، انجتے یون بہارا پاوے ویچ گلشن پر مالی باغ دے تیرا پاونا نہیں، واج مارنی نہیں کسے ماں باپ منگو، او پت کہہ کے کسے سینے لاونا نہیں، تے جند لاڈ لڈائے نے ماں پیانے، انجتے کسے بھی لاڈ لڈاونے نہیں، روندہ رہندہ عیسیٰ بیرا دل میرا، او جانو والے کدی بھی آمنا نہیں، تے بچھڑ کے آدھی یاد ستان دی، جڑے مقام سمجھے انہاں دی گال کرنے ہیں، جڑے نہ سمجھے انہاں دی گال نہیں، بھائی بچھڑ کے آدھی یاد ستان دی، سنا کر کے جڑے گھر بار ٹر گئے، سانو روتیاں چھڑ کے کلیانو، اور ساڑھے دنیا دو غم خار ٹر گئے، انجتے گھر وچو فضل خدا دائے، مالی چھڑ کے باغ بہار ٹر گئے، سانو سابرہ گل نال لان والے، اور گل موت نو لا کے یار ٹر گئے، اور گل سنو پتر پاویں زمانے دا ہوئے بھی، اور ماں پھر بھی پردے کج دیئے، نا فرمار دے پامیں گستاخ ہوئے، وہ صفتاں کر کر کدے نہیں رج دیئے، سیا گواتے او پتر نو لگے ٹھیڈا، سٹ ماں باپ دے سینے وچ وج دیئے، لوکو عجب میں ماں باپ دا پیار ڈٹھا، کھاوے پتر تے ماں پئی رج دیئے، حج اکبر دا ملے ثواب اتنو، وہ جیڑا نال پیار دے
ماں باپ نو تکدا ہے اور راضی رب رسول بھی ہے دوستے اور راضی ماں باپ نو جڑا جی رکھ داوے تے راضی ہو کے ماں باپ دے ہاتھ چک لیون انہوں رب بھی نہیں جے رد دائے تر جان ماں پہ دنیا تو جس ویلے او پتہ لگ دا زمانے دی اکھ داوے تے گودی ماں باپ دیئے درسگاہ پہلی ایتھو ہی زندگی دا نصب و لین بن دا ایتھو داتا خواجہ فرید بن کے وہ دکھی دلان دے واسطے چین بن دا شرب و حیاء دے ماں پہ جے ہون پہ کر اور پھر پتر بھی گوشے شکلین بن دا حضرت فاطمہ جائی جے ماں ہوئے اور پھر بیٹا بھی سخی حسین بن دا تے ماں باپ دی مامتا سچا پیار ایسا وہ جدے ویچ دخاوے دی بات کوئی نہیں اور بعد رب رسول دی ذات نہ لو اچھی ماں باپ تو کسے دی ذات کوئی نہیں تے جیڑی گدرے ماں باپ دے ویچ قدمہ اے ہو جائی عبادت دی رات کوئی نہیں اور جنہیں ماں باپ نو یارو دکھ دیتا ہونی حشر نو ہو دی نجات کوئی نہیں اور دوست ماں باپ تے ایسی دولت دیکھ دولت ایسی وچ جہان دے نہیں اور ماں باپ بے خانہ کعبہ پتران دا اور شان جنہ دا یوندہ بیان چ نہیں تے ماں باپ دی شان جو سمجھ دینے اور تلخی یوندی یونا دی زبان چ نہیں ماں باپ دے ہیں نافرمان جیڑے اور رہندے پتوں کدی امان چ نہیں ختم دا مقصد آئی آجا کام دی تینوں میں گل دسا اوہ دسا عمل تے تو کی لیا کر اور جس حال میں جوان تیرے ماں باپ راضی اوہ اسے حال دے بیچ تو جی لیا کر اچھا بولنا اونا تو بول بیٹھی 15واں سپارہ اونا سامنے لبانو سی لیا کر اور جدو تینوں سکون دی لوڑ ہوئے اور پیر ماں باپ دے تو کے پی لیا کر دعائے کلمات ہے دعا میری بابا جی قبر تیری کیا دعا آمین تسی کسی واسطے دعا کرو کسی دی تھی پہن سمجھے مک گیا جی انشاءاللہ ٹاڑی تھی پہن کو پہن سمجھے گا ماں باپ سمجھے گا ہے دعا میری بابا جی قبر تیری اللہ پاک سونا پر نور رکھے کہہ دو آمین برسن رب دیا رحمتہ ہر ویلے سایہ رحمت دا رب غفور رکھے تیری قبر اے بزرگ پلان دی سیج ہوئے ہر بلا مولا تے تو دور رکھے سجے ہاتھ وچ ہوئے عمال نامہ کالی کملی دے تھلے حضور رکھے فقیرانہ آئے صدا کر چلے او میاں خوش رہو ہم دعا کر چلے ماشاءاللہ ماشاءاللہ جنہوں دے واسطے یہ سارا پروگرام انعقاد پذیر ہے دعا ہے اللہ دی بارگاہ انہوں نے کروٹ کروٹ جنت نصیب ہوئے انہوں نے اساں سب نو بروز محشر اسی آقا علیہ السلام دی شفاعت تو بہرہ مند ہوئیے آمین ثم آمین وقت دے دامن چ کوئی گنجائش نہیں اسی چاہنے ہیں کہ بلا تاخیر سے جناب دا بیان شروع ہو جاوے کیونکہ 1 بجے اذان ہو جانی ہے اج والی محفل پاک بالخصوص کل نفس ذائقۃ الموت کوئی بن گیا رونق اکھیاں دی کوئی چھڈ کے شیش محل چلیا بابا فرید نے بڑی پیاری وانڈ کی تھی کوٹ مٹھن دے بادشاہ فرماندے نے کوئی بن گیا رونق اکھیاں دی کوئی چھڈ کے شیش محل چلیا کوئی پلیا ناس تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا جی کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے جی ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا تُوبا جندڑی دا صدا نہیں وجدیاں رہنا تُوبا جندڑی دا تو بلا تخیر میں دعوت خطاب جناب محترم المقام عزت امام جناب امام محترم ترجمان اہل سنت سرمایہ اہل سنت انتہائی قابل